سرکار بیدار ہوئے تو فرشتیاں نے حضور نو وضو کروایا. باجی اے ہن ذرا رمض ہے تے سن لو. جدو حضور نے وضو کیتا نا تے پھر پانی تھلے تشت تھاڑ پرات جمع ہوندا رہیا. جدو حضور نے تلوے مبارک دھوتے نا تلوے دھوتے تے پھر سوال ہویا یا اللہ اے جڑا پانی ہے ان کی کریے. بھائی توجہ ہے کہ کوئی نہ تے جواب میرے ورگیاں کی دینا ہے. جواب کوئی اعلیٰ حضرت جیسا عاشق دے وے تے بندا ہے کہ اسی کی جواب دے ساڈے وچ کی پاور ہے اوقات ہی نہیں. اتنا سوچ سکیے کوئی اعلیٰ حضرت جیسی ہستی ہوئے جیڑی عالم روحانیت جاتی مار کے ویکھے وہ دس دے نا ایتھے کی گل ہوئی. عزیزان دی وقار اعلیٰ حضرت فرماندے نے بچا جول کہ تلووں کا دھوون بنا وہ جنتی کا رنگ روگ. اللہ فرمایا جبریل محبوب دے تلویاں دا دھونے کچھ تاریاں تے لا تاریاں دا نور ود جائے کچھ میری جنت دیاں دیواراں تے لا جنت سونی ہو جائے گی. حضرات سمجھ آئی کہ نہ آئی؟ اے حضور دے تلویاں روغن لگے تے جنت سونی ہوتی ہے. اچھا ہے اگے بھی سونی پر آج سونی ہوئی ہے حضور دے تلویاں دے پاک پانی نہ. اللہ اکبر. بریلی والے فرماتے ہیں بچا جون کہ تلووں کا دھوون بنا وہ جنتی کا رنگ روگ. جنان دلہا کی پائی اترن کٹور تاروں نے بھر لیے تھے. میرے اعلیٰ حضرت بولے فرماندے نے فرشتیاں حضور نو تکے آئے تے ویکھ کے فرماندے نے شبے اسرا کے دولا پیدا درود نوشے بزم جنت پہ. امین نے پتھر وچ سوراخ کر کے حضور دی سواری واسطے جگہ بنائی. سواری اس جگہ تے اٹکائی خودی واگ اور اندر تشریف لے گئے تو 1.25 لاکھ انبیاء حضور دا انتظار فرما رہے ہیں. توجہ ہے حضرات کے نام 1.25 لاکھ انبیاء حضور دا انتظار فرما رہے ہیں. عزیزان من کسی پرانے پنجابی شاعر نے جملہ بولیا جایا کسا چپ پہنچے محمدی پیارے نبی سن کھڑے انتظاری سارے تے آدم علیہ السلام نے نبیاں نو فرمان کیتا صفا ٹھیک کر لو